そんなことないですけど、まあほんま、
آپ آخری نبی ہیں یا نہیں؟ شک. خاتم الانبیاء ہونے کا معنی کہ وہ ہستی جس نو سارے نبیوں کو آخر وچ نبوت ملی. یہ شان سورہ احزاب وچ یہ خصوصیت اسے سورت میں بیان ہوئی. اس طرح ویسے میں جانا نہیں چاہتا، لیکن ایک گل سمجھ لو کہ ختم نبوت کا معنی کے بے شابش بولو جس نو سارے نبیاں دے کولوں شیکڑ کے آخر وچ نبوت ملے. تے اے مسئلہ ایمان دا، عقیدے دا مسئلہ ہے. جس دا اے عقیدہ نہیں وہ مسلمان نہیں. اے آپ کی شان ہے. اسے سورت نے فرمایا ولاکن رسول اللہ وخاتم النبی جی کہ محمد الرسول اللہ تھوڑے مردہ میں کسی نے باپ نہیں، ولاکن رسول اللہ لیکن اللہ نے رسول ہے سارے نبیاں دے شیکڑی تے آخری نبی. تسا سارا دا ایمان ہے یا نہیں؟ اچھے ذرا بولو. عوام تو ماشاء اللہ مسلمان ہے، لیکن مولویاں دے اعتبار کوئی نہیں. دکھاؤ تو ہی مولویاں دی گل نہیں کر رہے. توجہ ہے نا جی. اللہ مولویوں کو بھی ایمان دے دے. مولوی کی آخدا کہ آپ نبوت ادو مل گئی جدا آدم مٹی گارے دے آلے درمیان چل. اتنے کی روایت بھی گھڑ گئی تم تو نبی آدم بین الماء والتین کہ میں اس ویلے جدو آدم والے مٹی گارے دے درمیان چاہیے. ایتھے ہن ذرا سمجھ رہے کہ آپ نبوت مل گئی آدم تھوپے تے سبا لکھ انبیاء نبوت ملی آپ کو بعد. امام بعد وچ ملی، حضرت موسیٰ نو بعد وچ ملی، حضرت ابراہیم نو بعد وچ ملی، حضرت عیسیٰ نو بعد وچ ملی. اس مولوی دے اس ڈٹ دے مطابق اللہ نبی نو سب تو پہلے نبوت مل گئی. تو اس تقریر تے پھر آپ آخری بن سن یا پہلے؟ تو ایمان کس تے لے آمنے؟ پہلے نبی یا آخری؟ ساری اکاشیاں کتابوں میں لکھا کہ اب صلی اللہ علیہ وسلم. اور پھر اے آئے نبی ولاکن رسول اللہ وخاتم النبی جی اس دا معنی علامہ اندلسی مزاری ابو سعود سب دے سب مفسرین حتیٰ کہ بیضاوی سارے لکھ رہے ہیں خاتم النبی جی دا معنی آخر من نبیا، آخر من نبیا وہ ہستی جس نو سارا جس نو سارا دے آخر بیچ للوڑ بھی نہیں جا بنتا. للوڑ جانتے ہو جی؟ للوڑ آ جائے مشرک دے یار بدتی دے
اس نو کیا دن لل ہے اور لیل سمجھتے ہیں اور لیل شمس المحدثین حضرت قاضی شمس الدین صاحب رحمۃ اللہ شہریے دے قاضی صاحب شہریے دے وہ خود بذات کیا ہوتے ہیں لیل کس نو آدھے ہو کچے بیر نو بیری سے جڑا پھل لگتا ہے جڑا کچا ہو اس نو کیا دے ہو لیل ایویں ہے یار بولو جی کیا دے اس نو لیل اس نو لیل کیوں آدھے ہو کہ کھاتے تو نہیں ہوں گا جی چاند مارو تے کھٹا انہوں بکریاں بھی نہیں کھا دیا بکریاں پتے کھا دیا لیکن لیل نو کھا مانا سے تیار نہیں نہیں ہے او لیل اس سے لیل کو نو حضرت شیخ القرآن لفظ کہتے ہیں لل لوڑ للڑ آتے دو قسم ایک تو للڑ وحیاتی ہم بھی آتے وحیاتی سمجھ دے ہو اور ایک للڑ آتے وحیاتیاں دے سپورٹر بدتی بھی للڑ اور بدتی دا سپورٹر بھی للڑ ہوں نہیں بولنا وہ بھی کہے بے للڑ لل کہ سارے لل تے للڑ آدھے کے کہ نبی کریم علیہ السلام نے نبوت کدو ملی لو لا رسالہ اٹھا کے بے یہ جو ودیاں دا لکھا ہویا ماشاء اللہ سارے بریلوی برا کا تھڈو یہ شروع ہے بھائی آپ نبوت ملی سارا تو پہلے اج کل انہیں بھی ختم نبوت کی محنت شروع کی تھی میں آخیا پہلے یہ فیصلہ کرو تا ایمان بھی ہے ختم نبوت ہے یا نہیں اس واسطے یاد رکھو اشاعت توحید و سنت کے علاوہ کوئی ایسی جماعت برے صغیر جس دا ختم نبوت ایمان نعرہ تکبیر جمعیت شہادت توحید و سنت مرزا ایک نبی منے مرزائیاں ایک نبی منے محمد مصطفیٰ دے بعد تے مرزائی کافر تے جڑا سوا لاکھ نبی منی کھڑے محمد مصطفیٰ دے بعد وہ عاشق وہ تے پکا مسلمان اس واسطے مسئلہ سمجھ میں عرض دے کر رہی ہوں کہ اے ختم نبوت علی شان بھی اسے صورت ان کو یاد ہے پھر آپ نے وہ پانچ اوصاف جتے ساری نبوت یا شانہ دے جامی اور نبوت دی سارے منازل مراحل مراتب جمع کرنے والے اوصاف وہ بھی اسے سورہ آزاب اس میں یاد یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ اگے باذنہ بصیراجا منیرا شاہدا ایک مبشرا نذیرا دائی اللہ سراج منیر یہ پانچ اوصاف اے پانچ شانہ اگر اس میں وضاحت کروں تو پیغمبر کریم نے سارے خصائص ان پانچ کلمات کے اندر موجود ہیں اے بھی اسے سورہ احزاب دیا ہے میں پہلی گل کیتی کہ خصائص رسول ہے پیغمبر دیا عظمت بیان ہوئی سورہ احزاب ہے پھر عظمت اسے صورت میں نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی او عظمت بھی بیان کی تھی اور کوئی صورت اس طرح جانے نہ مل سی کہ جس میں 22 نہیں 25 دے قریب اللہ نے میرے نبی دی ازواج نال خطاب کیا سبحان اللہ کس نے خطاب کیا ازواج رسول اللہ
خطاب کیتا براہ راست یا نساء النبی، اے میرے نبی دیاں بیویاں، یا نساء النبی، براہ راست خطاب ہو رہی ہے۔ اتو شروع کر کے چلدیا چلدیا درمیان میں شکایت آئی کہ ازواج مطہرات کی عظمت بیان کر دیا ہوں یا پیغمبر کریم کی بھی طہارت کی وہ شان بیان کیتی جڑا اور کسے مقام تے نہیں ملدا۔ فرمایا ساری میں نے ازواج مطہرات دی کہ اللہ تہاڈے کولوں رجس نو قریب بھی نہیں آمن دے بنا بھائی طاہرتن تطہیرا، اور تہانوں تطہیر دی چادر نال ڈھانپ لبنے، تطہیر دی توجہ ہے میری طرف، وہ بھی توجہ کر۔ اسے سورہ احزاب میں آیا، فرمایا اللہ نے آتا ہے لے یوز ہے با ان تو رسا، کوئی چھینٹا اللہ اپنے نبی دیاں بیویاں تے پومن نہیں دے بنا، کتے رجس کے بے کوئی اعتراض، کوئی تنقید، کوئی بکواس، کوئی تبرع پیغمبر دیا بیویاں دے قریب آمن نہیں دے بنا۔ جیڑا ازواج مطہرات دے تبرع بکواس تنقید لعنت کرتی او ازواج مطہرات دے قریب تے آ نہیں سکدا، کرن والے دے منہ تے لعنت لو
جس محقق لکھی ہے اس محقق چبل مارے توجہ ہے نا جی. اور ہشام ابن عروہ یہ بھی میں وضاحت کر دے رہا ہوں, ہشام ابن عروہ انتہائی سیدھا اور پکا راوی تھی, زبردست راوی تھی, سکا بھی ہے پکا بھی ہے. ایک قول انہوں نے بارے ملتا کہ بآخر عمر انہوں اختلاط ہویا, یہ بھی ایک قول ہے. اور یہ قول میں بھی پہلے کئی دفعہ بیان کیتا دور تفسیر تقریرا نے مسئلے دی, لیکن انصاف کی گل ہے کہ وہ اختلاط بھی نہیں, ہشام ابن عروہ کا اختلاط بھی نہیں ثابت. سکہ راوی ایک گل تھی دسو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پچی سال تو لے کے پناہ سال کی زندگی ایک بیوہ حضرت خدیجہ الکبریٰ نال گزاری. توجہ ہے میرے آلے پاسے جی. جوانی کا اثر کیڑا ہوتا ہے یہی ہے نا, پنجی تو پچاس سال یہ جوانی کا عرصہ ہے, پچاس سال تو بعد کے آدمی جوانی تو پیچھے ہی آدھے نا کمزوری آئی ہے. ہوں ذرا خیال کرنا پچاس سال کے بعد آپ کے جڑے نکاما کی تعداد ہے ایک روایت میں یہ بھی ویکھی ہے کہ 35 نکاح بن گئے, 9 تے 11 والی تو مشہور ہے بیبیاں دی. سب تو پہلا سوال ہے وے کہ 50 تو 63 سال کی عمر 13 سال اتنے نکاح کیوں کیتے, اس کی حکمت کے آج تک کافروں بھی یہ گل سمجھ نہیں آئی تے اپنے محققین بھی نہیں آئی کیوں کیتے. اس واسطے یاد رکھ اندیاں 14 وجوہات ہیں, انہوں چ ایک وجہ دے کہ پیغمبر کریم دے اے جڑے نکاح 50 سال تو 63 سال کی عمر تک ہے سن, انہاں نکاحاں کول مقصود تعلیم و تربیت عورتاں دی, تعلیم و تربیت جس طرح مردوں دے نبی عورتوں دے بھی نبی. ایک وجہ دے 13 وجہ ہو رہے. اور تسی دسو اور حضرت عائشہ نال نکاح کا مقصد بھی کیا ہے تعلیم و اس واسطے حضرت عائشہ نو اللہ او علم عطا کیتا کہ حضرت فاروق اعظم اعلان کیتا ہویا ہے کہ حضرت عائشہ جڑا فتویٰ دے دیتا تے اس دے بعد جڑا بندہ نہ منسی اس دا علاج میرا ڈنڈا تے دورا کر. اور صحابہ جتے پھس ویندے آ تے مسئلہ کس تو پوچھ جان حضرت عائشہ رضی اللہ تعالی, اور مسئلہ بھی بڑا پکا دس دیا حضرت عائشہ دی شادی دا مقصد بھی کیا ہی تعلیم, تعلیم واسطے 9 سال دی بچی کو ناستے دے یا 19 سال دی تھوڑے کو مدرسہ دل بنا دے, تعلیم واسطے زیادہ مناسب کہ وے 9 سال. اور اے حضرت عائشہ صدیقہ دی شان ہے کہ جنہ بلوغت دی اکھ بھی کھولیے میرے نبی دے حرم میں جا کے, پتہ نہیں تو سمجھ بھی آئیے کہ نہیں. چلو خیر 9 سال والی گل بالکل ٹھیک ہے, 19 سال والی ٹھیک ہاں, یہ سارے ہوائی کو ہلکے کے مولانا بھی گزارے تھے کہ سالے پڑھ کے تاکہ کرم کی دیا کرے پیچھے بھی کوئی ماسل رکھا کرے توجہ کر, نہیں تو یہ بیچارے اٹھے نہ کتنا پاونا ہی رولا جٹتا ان تو پاونا ہی نہ رولا بجونا تھی تو اسی 9 سال ہونا وہ 9 سال پرانی تاکید تھی. توجہ کر اے بھی ازواج مطہرات دی عظمت والی تحقیق بھی اتھے ہی کھڑی ہے کہ اتھے اہل بیت دے کول مراد بھی صرف ازواج رسول ہے. کون بول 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 کون ازواج رسول یا صرف ازواج رسول بول کون صرف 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 ازواج رسول قرآن مقدس
پورا تحدی کے ساتھ تحدی نال آخ رہے ہیں کہ اردو وچ آویں نہ ناراض نہ ہو کوشش کر رہے ہیں تھوڑی بولی اے آیا صلی اللہ علیہ وسلم. ویسے تساں گھر والی کس مانتے ہو؟ کوئی پوچھے گھر والی کا کی حال ہے تو کوئی بندہ دھی کا حال دینا ہے یا بیوی کا؟ اہلیہ کا کی حال ہے؟ وہ اہلیہ کے کول تے آلے پے. یہ عجیب گل ہے, پوچھتا اہلیہ تے گھر والی تے تو کوئی نواسا دی گل کرتی ڈوترا پوترا دی جگائی کا حال دسی؟ اتنا بھی نہیں پتا اہل پیر کا مان ہی گھر والی یہ نہیں سمجھ آئی. او سورہ ہود چا حضرت ابراہیم دی کلی گھر والی کھڑی ہے جب فرشتہ دیتی نا پتر دی خوشخبری. او بچیا کا واقعہ تو یاد ہو سی پترا کی خوشخبری دیتی پتر کی خوشخبری سن کے تو انہیں آخیا اچھا میں میرا پتر آگو فرشتہ آخر استاج بھی نہ میرا مل رہا رحمت اللہ ہے وبرکاتہ علیکم اہل البیت. اہل البیت فرشتہ کو آخر اللہ دیا رحمت آمنی تے برکت آمنی تواڈے اُتے علیکم اہل بیت. اہل بیت کس نو آدھے؟ حضرت ابراہیم دی بی بی. اُتے پتر ہے ہی کوئی پتر دی خوشخبری لے کے آئے کلی بی بی. حضرت موسیٰ علیہ السلام ندیاں تو آ رہے رستے میں چاہے بکریاں بکھر گئیاں رستہ بھول گئے سردیاں دی راتیں ٹھنڈ آئی تے بی بی نو درد دے شروع ہو گیا بچے جمن دی تکلیف شروع ہو گئی. او آج نظر آئی تے حضرت موسیٰ اذ قال لأہلہ امکثوا اذ قال آل کون ہے؟ حضرت موسیٰ دی بی بی حضرت ابراہیم دی بی بی انہاں دی آلے بیت حضرت موسیٰ دی بی بی انہاں دی آلے بیت اور محمد مصطفیٰ دیاں بی بیاں محمد مصطفیٰ دی آلے بیت. مسلم حدیث سے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ازواج مطہرات دے حجرا دے سامنے آ دیا یا اہل البیت السلام علیکم یا اہل البیت. تو پیغمبر کریم خود اہل بیت کس نو سمجھ دیا اپنی بیویاں یا اہل البیت. اس واسطے یاد رکھا ہے اہل بیت دے مزدار کنے ترائے کیوں گل یہ میں کرنا نام چاہتا لیتا ہوں پھر آئی تو سوڑ سمجھ گیا اہل بیت دے مزدار کتنے نے ترائے. ایک ہے اہل بیت سکونت اس کا مزاق صرف اور صرف ازواج مطہرات آیت تطہیر. دوسرا مزاق اہل بیت نسب اہل بیت نسب میرے نبی دے اور رشتہ دار جنہاں نو ایمان دی دولت نصیب ہوئی چاہے حضرت عباس انہاں دی اولاد حضرت عقیل انہاں دی اولاد اور حضرت علی انہاں دی اولاد حضرت فاطمہ رقیہ زینب پیغمبر دیا چار بیٹی
اس بات ان حسانہ دو دفعے سے صورت دیتا ہے
پہلے آج کا ترجمہ سنو، پھر میں دو چیزوں کا ذکر
تقریرہ نہیں آیت فرمائی نہیں تمہید رکھی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ اور اس دے فرشتے یصلون علی النبی درود پڑھ دے علی النبی نبی صلی اللہ علیہ وسلم یعنی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پہ یہ ایک حصہ آیا تھا دوسرا یا ایھا الذین آمنوا اے ایمان والو صلوا علیہ وسلموا تسلیما تسی بھی درود پڑھنا ہے لیکن سلام ادھر خیال کرنا ہے درود پڑھنا یو سلم تسلیما یا تسلیما دو الگ ملا دو درود و سلام اج پڑھنا جڑا اللہ نو قبول بھی ہو جڑا اللہ نو قبول اپنی مرضی نہیں کرنی یو سلم تسلیم جڑا قابل تسلیم بھی ہو قابل قبول بھی ہو سلم تسلیما ان کر کے درود پڑھنا ہے اتھے گلا سمجھنی ہے دو کہ اللہ اپنے نبی تے درود بھیجدا کی مانا اللہ اپنے نبی تے درود بھیجدا کی مانا فرشتے درود بھیجدے کی مانا اس دی تاکید کرنا ضروری ہے اللہ دا درود کہوے توجہ ہے کہ نہیں اللہ دا درود کہوے اتھے مولوی نقطہ بیان کر دیں ساڑے خطیب ماشاءاللہ وہ عبادت دسو کہ جس اللہ دے بندے شریک ہے سمجھے وہ عبادت دسو جس اللہ دے بندے اے سوال کر سی پھر جواب دے سی وہ جی درود علی بات حالانکہ اے سوال کرنا علی کہتے اللہ معبود عابد نہیں اور اللہ تسبیح گن کے نہیں بیٹھا معاذ اللہ کہ اللہ پڑھتا ہوگا اللہم صلی علی یا الصلوۃ والسلام علیک یا رسول اللہ اے نہیں کوئی وظیفہ اللہ پڑھ رہی ہے اے مطلب نہیں اللہ کا درود تے صلاۃ اللہ اس دے ترائے مطلب ہیں ترائے مطلب یہ سمجھنا ایک کے بالکل آسان مطلب اور بے حضرت شاہ عبد القادر محدث دل بھی مانا کیتا تے مزہ کر دیتا اکی اللہ کا درود بھیجنا ہے اللہ اپنے نبی کو شابش دے توجہ ہے بالکل سونا تے صاف مانا اللہ اپنے پیغمبر کو شابش دیتا کہ شابش میرے پیغمبر شابش میرے پیغمبر اے جڑے پچھلے کبھی آؤ یادیاں قبروں میں جا کے تباہ کر کے تے کالے بکرے تے کالے ککڑ تے منتا فرمایا پتر مر گیا چھپری ڈھائی گئی سارا ٹپر گیا زال بال مار
کیا تے اے بندہ اے مباہد تیرے جڑے ویکھا وے پورا گھر تا سبا ہویا پئیے تے ہن اس حالے حال نہیں پایا اے میں کھڑے باروں تے آکھدا اے انا للہ انا للہ بے شک اسی کس دے ہاں اسا پیرا لے نہیں اسی اللہ والے ہاں اسا میرا شریف والے نہیں للہ سبحان اللہ انا للہ کس واسطے ہاں للہ ساری جان میں جو حکم چلتا للہ صرف اللہ دا چلتا مال میں بھی حکم چلتا تا للہ ساری وجود جان مال میں اختیار مسئلہ توحید نہ ہو اس تقریر کا فائدہ ہی نہیں آؤ تمیز ختم ہوئے تو پھر تقریر شروع نہیں دوسرا معنی صلاح عند ملائکہ اور تیسرا معنی اللہ نے درود کہ اللہ نے اپنے پیغمبر نو ہر مقام تے رفع ذکر ادا کیتا اپنے پیغمبر نو ہر مقام تے رفع ذکر ادا کیتا عالم ارباب وچ بھی ساتھ کے ختم نبوت محمد مصطفی واسطے ساریاں کتاباں وچ بطور بشارت تذکرے محمد مصطفی دے ہر نبی دی زبان
محمد مصطفی نبی آخر الزمان دی آمد واسطے دی آپ نو منتظر بنایا، انبیاء نو صدق بنایا، محمد مصطفی نو صدق بنایا، ہر پیغمبر نو دائی بنایا، اور محمد مصطفی نو دائی دے نال شاہد بنایا. سبحان اللہ. دائی تے شاہد کی فرق ہے؟ دائی دی دعوت ہوندی ہے زبان نال، خالی دعوت. شاہد ہوندا جس دی ہر حرکت توحید دی گواہ ہوندی، ہر سکون توحید دا، جس دا چلنا پھرنا حتا کہ جس دا مرنا بھی توحید دی گواہ ہوندی. توحید دی شاہد دا وجود او کھلی شہادت ہے توحید دی. اسے واسطے ابن کثیر مانا کیتا شاہدن شاہدن لے بہدا نیت ہی، لے پیغمبر دا پورا وجود رب دی توحید دا گواہ ہے، پیغمبر سمے تا توحید ہے. کوئی نہیں سمجھ پیغمبر سمے تا توحید ہے. او لیلۃ التاریخ نو سمجھ نہیں گئے تے پتہ کیا لگا؟ جو نیند وچ نبی نو بھی پتہ لگدا تے الا اون دے لا تاخذہ سنۃ ولا نوم، جڑا نیندرا تو پاک ہوے. پیغمبر دی موت بھی توحید دی دلیل ہے. ابوبکر صدیق کے فرمایا ہے الا ایھا الناس من کان منکم یعبد محمدا فان محمدا قد سنو کانا یا غلام الطاہر
شامل جانے نا جلے روٹی سامنے آ گئی تے سوچیں کتنی محتاجیاں تو گزر کے آئی ہے. اے جڑی روٹی تیرے اگے چھپی جائی پئی ہے اے او زمین تیار کرنی تے ہل مارنے تے بیج واہنا تے موسم تے بارشاں تے کھاداں تے پھر اس دا وڈا ہونا تے ہواواں تے فضاواں تے پھر او جناب پکڑنا تے پکڑنے تو بعد کپڑنا تے کپڑے تو بعد پھر ڈھونا تے ڈھو کے پھر صاف کرنا تے صاف کرن تو بعد پھر اس نو چکی تے لے جانا تے اس نو پیامنا تے پیامن تو بعد گننا تے گننے تو بعد پھر آگ تے پکامنا تے پکامن تو بعد ہون آئیے تیرے منہ وچ جیڑا لقمہ ایڈیاں محتاجیاں دے جنگل تو گزر کے آئے جیڑا اس دا محتاج ہوے او خود مشکل کچھ آ بن سکدا نہیں. کہاں یا گلانے کہاں جر گل ادھر نہ نکل جائے سن او واپس آ. اللہ اپنے نبی تے ضرور پڑھنا کے مطلب اللہ نے محمد مصطفیٰ دی ہر جگہ تے شان بلند کی تھی. عالم ارواح وچ بھی عالم دنیا وچ بھی عالم آخرت وچ بھی میدان قیامت وچ بھی اللہ دے نبی فرمایا کہ قیامت والے دن اول تو لے کے آخر تک ساری انسانیت میدان قیامت وچ آنی ہے اور تھامن والے ہو صرف محمد مصطفیٰ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم. وہ اتنا بڑا توحید کا جھنڈا فرمایا آدم ومن دونہ تاکہ لبائی میں آدم بابا کہ آدم تو علاوہ سارے انبیاء اس میرے توحید والے جھنڈے سے تلے ہو سبحان اللہ. آدم ومن دونہ تاکہ لبائی اور فرمایا انا خدیب اذا سکتو جڑے کوئی اپنا اللہ تقریر دی اجازت میں نے آنا خطیب ہو یوم القیامہ مقام آتے شفاعت کبرا ہوئے تب ہی شان محمد مصطفیٰ دی مقام محمود ہوئے تب ہی حضرت محمد مصطفیٰ دی ابتداء جنت دی ابتداء ہوئے تب ہی شان محمد مصطفیٰ دی ساری امت دی شفاعت کا مقام ہوئے تب ہی شان محمد مصطفیٰ دی اور اس واسطے کہ لکھ عبادت بھی کرے نا مشرک دی عبادت سب کچھ چٹے ابے تک اعمال ہو بلا نقیب لہ یوم القیامت ہے تسی تے خوش ہو رہے ہیں فلانا بڑا مشرک بڑا نیک مشرک اے ناموس رسالت دا محافظ مشرک ہے تھے دھن لان دیا ہے بے ایمان یہ بھی بدبرتیاں دعاواں کر رہے ہیں ہائی تک مشرک لیکن کام بڑا کیتا کام بڑا کیتا ابو طالب نے طرح کیتا جی کچھ پھر شرم بھی کرنی چاہیے بندے وچ حیا بھی ہونی چاہیے او اللہ کہ میں مشرک نو کوئی نہیں معاف کرنا بے شک ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک. اللہ فرمائے میں کتی فیصلہ کر دیتا ہے کہ کہیں مشرک نو معاف ہو نہیں کرو اچھا بول مشرک نو معاف ہو نہیں کرو ہمیں لنگڑا مشرک ہوئے تے ہمیں بڈھا مشرک ہوئے جی کسے مشرک نو اللہ معاف ہو نہیں کرو اچھا بول اللہ معاف ہو نہیں کرو یہ آگے اللہ تو معاف کر مطلب کہہ رہے
اللہ خبر دیتی ہے کہ مشرک نو معاف ہوں اگر اللہ مشرک نو معاف کر دے وے تو کوڑ بن سی یا سچ کیوں کہ اللہ خبر دیتی ہے کہ انہو نہیں کچھ رکھ باللہ فقد حرم اللہ علیہ الجنہ جس بندے شرک کیتا اللہ اس نے جنت حرام کر دیتی اور شرک والے بندے دی مغفرت نہیں اور فرمایا آتانا لنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا سب کا پاپ بھی مر گئی ہے مواہد مشرک نو اللہ نہیں آکھا نماز پڑھ کتھائی بھی نہیں آکھا فرمایا یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ پورے عقیدہ اگر صحیح نہیں میرا برادر تو پھر نمازاں تے اوکھا نہ تھی
یہ عقیدہ صحیح ہے، بد نماز نہ چھوڑے، حرام نہ کھاوے، سود دا کاروبار نہ کرے، بےمانیاں نہ کرے، دوسرا دا حق نہ کھاوے، تو زمین نہ کھاوے، اپنی بہن تے دھیاں دا حق نہ مارے، توجہ ہے نا، وراثت دے مسئلے وچ پھر دغے بازی نہ کرے، کیونکہ توحید جدو اندر آ جاوے، توحید اللہ دی محبت بنائے، توحید اللہ دی خشیت بنائے، جس بندے دے اندر توحید آ گئی ہے اس بندے دا دل اللہ کولوں ڈر گئی ہے، وہ کدے بھی دوسرا دا حق نہیں کھاندا، کدے بھی دیاں تے بہناں تے اپنی زنانیاں تے ظلم نہیں کرتا، گھر والا تے ظلم نہیں کرتا، کدے بھی توحید جاگی ہے نا، توحید پوتا اتوت والی توحید کم نہ دیسی، توحید جڑے اندر آ گئی، اندر توحید ہو گئے نا، والذین آمنوا اشد حبا للہ، مومن دے دل ڈائریکٹ اپنے مالک دی محبت آندی، ڈائریکٹ مالک دا خشیہ، اللہ فرمایا مشرک دی یاری تے اپنے مالک تے مومن دی یاری پکی ہوندی، اشد حبا کیونکہ مشرک تے کیا نا بڑی امام اتھے کچھ نہیں بننا، تے پشاور پھر ویسے اتھے نہیں بننا، تے علی حجویری دے دربار تے گیا، تے مومن سبحان اللہ 120 سال ہو گئی، تے سر بھی چٹا ہو گیا، تے داڑھی بھی چٹی، تے ہڈیاں بھی کمزور، تے 120 سال دی عمر نو پہنچا کھڑے، تے آدھا کہ لم اکم بے دعا ایک رب شکیا، لم اکم بے دعا ایک رب شکیا، حرام نہیں کھانا، نوجوانوں میری گل دینے چ رکھ، دو چیزاں تو بچ جاؤ تے عبادت دی لذت آ سی، ایک حرام کاری تو تے دوسرا حرام خوری تو، حرام کاری سمجھ گئے، حرام کاری تو تے حرام جنا دو چیزاں نال بائی کر کر، تے حرام کاری دے وچ بد فیلیاں بد کرداریاں بھی ہیں، تے مشرکاں تے بدتیاں نال اختلاط سب تو بڑی حرام کاری ہے، اختلاط دا معنی ہوندا ہے کام رلا ملا رکھنا، رل مل کے جوڑ پیدا کر کے رامنا، اس نو اے زنا کوئی بدتر
دے. یہ سارے گناہوں تو بدتر گناہ ہے بدتی نال سینہ ملا کے رامنا, مشرک نال سینہ ملا کے رامنا. اللہ دے نبی جدو بیعت لیندے ہیں نسائی شریف پڑھو, مسلم شریف, صحابہ تو باصحاب کا الگ کر کے بیعت لیندے ہیں. حضرت سب رات دے اللہ دے رسول ساڑے کول بیعت لئی, تسی بھی کرتے ہو بیعت, وہ بیعت کرا گے جی جڑی اللہ دے رسول لئی پکیا اسے بیعت شریف ہو گئے. اللہ دے نبی فرمایا آؤ بیعت کر دیا کس گل سے, اللہ اقامت الصلاہ نماز کدے نہیں چھڑنی, اللہ لیکن مشرک بتی پیچھے پڑھنی بھی کدے نہیں, اللہ اقامت الصلاہ وایتاء الزکاۃ زکاۃ دینی ہے. یہ اگلا تیسرا نمبر ہے ممبر تے کھڑے ہوئے اعلان کیتا من اشجع الناس
اور لوگو دسو سارے جہان دے لوگا انبیاء دے بعد سارے جہان دے لوگا تو بہادر کونے من اشجع الناس ممبر علی دا علی ممبر دے سامعین تو سوال کر رہے ہیں کہ او میرے سامعین میرے سن والے سارے خاموش ہیں حضرت علی کچھ لوگوں کے ذہن چاہے شاید اپنی گل پہ کر دیں حضرت علی نے فرمایا کوئی نہ آنے کو انہوں دسا سارے لوگ تو بڑا بہادر کونے فرمایا اشجع الناس ابو بکر اشجع الناس ابو بکر سب تو بڑا بہادر ابو بکر صدیق سب تو بڑا بہادر کونے ابو بکر فرمایا دلیل جلے بدر دا مقام آئے بدر دے جڑا خیمہ تے چھپر آئی اللہ دے نبی دا ہیڈ کوارٹر او خیمہ تے چھپر اج بھی او مسجد علیش مقام بدر دے وجود میں بیٹھتی آئے سبحان اللہ واڑے وچ بھی حاجی گئے حسین شہر تھے بس مقام بدر تے مسجد العلیش یہ این اس مقام تے جتے اللہ دے نبی دا خیمہ ہے حضرت علی فرمانے نے سارے دا اللہ دے رسول اعلان کیتا کہ اج راتی میرا باڈی گارڈ کون بن سی چوکیدار کون کر سی حضرت علی فرمانے نے سارے ڈر گئے کہ اللہ دے رسول اللہ دی سب تو بڑی امانت ہے تے سارے مشرکان دا زور ہونے اسے خیمے والے پاسے یہ کوئی سستی ہو گئی تے اس نقصان دی تلافی ہو سکتی اگر ساڈے ایتھے کندھے پہ کر دیا پھر کمدا آئی کندھے کمدے آئی ویکھا تے جا ابو بکر ابو بکر آئے شاہرا اور شیر کر ابو بکر گرجا تے آخدا ہے یار تسی اپنا کام کرو محمد مصطفیٰ دا اج راتی دا چوکیدار تے باڈی گارڈ ابو بکر صدیق حضرت علی فرمانا اشجع الناس ابو بکر اس واسطے خطیبہ دے ڈٹتے نہ جاؤ کون ہے سب تو بڑا بہادر کون ہے اچا بول سب تو بڑا بہادر کون ہے سارے صحابہ دے نام آوے تے دل وچ ٹھنڈ پمنی چاہیے اے کافر دی پہچان پتہ نہیں کیویں کافر دی پہچان ہے ابو بکر تو سڑنا تے منافق دی پہچان ہے حضرت معاویہ تو سڑنا کافر دی پہچان ہے حضرت صدیق اکبر تو سرنا کفار اگر منافق پہچان نہیں تو منافق ہوتا ہے جڑا حضرت معاویہ دا نام سن کے ڈر پے توجہ ہے جڑا حضرت صرف میں با نہیں یہ صحابہ دی شان با ہے اللہ کے فرمایا کلن وعد اللہ حسنا مکہ فتح مکہ تو پہلے آمن والے بادشاہ آمن والے سارے جنت دا وعدہ کیتے تھے جڑا جنتیاں نو بھو کے پتہ نہیں حضرت عبداللہ ابن عباس بندے شکایت رہی بخاری چلی سی اج اے چوہے نو مل گئے نا ہریڑا چار اس پنسار سٹور بنا چھوڑا باڑے وچ بھی چاند چوہے نکلے بال کتاباں چھپیاں تے معاویہ تے تنقید دے اور نہ لانتیاں نے تنقید کیتی حضرت معاویہ تے ذرا سن حضرت عبداللہ ابن عباس نو بندے شکایت لائی بخاری شریف سخت نہیں کہنا پانچ منٹ میں تو درود دی گل دسنا تے مانا مت کہہ دے اصل میں آج درود دا مانا بیان کرنا چاہتا ہوں اکیلی حضرت معاویہ جڑے بتر کھڑے پڑ دین نا ایک بتر پڑ دین یہ شکایت کس نو لگی بولو کس نو اچھا صحابہ اگر ایک بتر پڑ دے ہوں گے سارے تے شکایت رامن دا کوئی مطلب ہے وچوں گل پتہ لگی کہ جمہور صحابہ بتر ترائے پڑے شکایت لگی تھا اگر ساری ہیک پڑے میں تھوڑے غیر مقلد چٹی چوڑ
جنہاں دا کوئی دماغی توازن خراب ہوئے جی میں کون آلے حدیث اور میں آکے جڑا آلے حدیث سے ان دے سر دوتے ایک ٹین سر دوتے تیل دی مالش کر چالی دن تو بعد واپس نہ میں تکالی پھر دماغ کی خشکی دا نا غیر مکل دی اور کچھ بھی نہیں دلیل نہیں ہے شکایت لگ گئی کون سن حضرت عبداللہ ابن عباس اس آلے بیت نسب دا آدمی ہے پیغمبر دا کزن چچا ذات چچیرا پترے حضرت عباس دا بیٹا اور جنہ واسطے اللہ دے رسول تہجد دے ٹائم دعا کیتی تو بھی دعا کریں گے میری دکان چل پوے مکان چل پوے ملازمت مل پوے نوکری مل جاوے یہ اللہ دے رسول دعا پہ کر دے اللہم علم التاویل اللہ حضرت ابن عباس کو قرآن دا مفسر بنا دے شکل انسان والی قیامت اللہ پر میں خود ہی جہنم تو بچو تے اولاد نو بھی بچاؤ بار جن میں اسٹیج پڑھ کے آنے 98% MLA تے MPA تاغوت تے پجاری اے داری تے دے وجود ہے علاجے بھی ممکن اتو تو اے اللہ اللہ کر دین بھئی سارا جنازے والا پروٹوکول کی نہیں ملیا آج کل جنازہ بھی پروٹوکول ہے توجہ ہے نا اکثر داری ہے محمد عربی دی تعلیم چھوڑ کے تے انگریز دی تعلیم پڑھے سے پترن پھر قیامت والے دن کس منہ نال اللہ دے رسول دے سامنے بیٹھے خیر آ واپس کیڑی گل ہوندی پئی قرآن کا مفسر بڑا شکایت آ گئی یہ حضرت معاویہ جن فتر کھڑا پڑتے ساری جماعت کا تے طریقہ نہیں حضرت ابن عباس سنا سبحان اللہ اتنا لکھ لو تے او غدار بھی لکھن جڑے حضرت معاویہ کو جلدے تے سڑ دین او بے ایمان بے نصر منافق بھی لکھن او بھی جا کے انہاں منافقاں نوں بھی دس دے میں حضرت حضرت علی افصار بڑے فصیح بلیغ اشجع ابو بکر اعلم سب تو بڑا مولوی صحابہ جو ابو بکر صدیق خیر موضوع نہ بدل جائے بڑے فصیح بلیغ لیکن سبحان اللہ حضرت علی دیا بندہ بھی آپ کو درود پائے کے نہیں پڑھا کمال تو تھوڑے مولوی ہندی ہے انہیں تو فیصلہ باز نہیں پائے کے بنا رہے درود پڑھتے نہیں گاندے یہ نوی گل آئی ہے اللہ فرمایا سلو والے انہیں گاونا شروع کر دیا سنگر صحابہ پوچھتے ہیں کئی پر صلی علیک یا رسول اللہ اللہ دے رسول کس طرح تھوڑے اتنے درود پڑھیے وہ سیگے کے میں کن پڑھا پنجی صحابہ بیان کرنے والے
ساریا کتاباں موجود بجی صحابہ بیان کرنے والے 45 سیگا نال حدیث دیا ساریا کتاباں موجود اللہ کے رسول جڑا ضرور دسے اگے لفظ بدل جاندے لیکن شروع تھوں دے قولو اللہم صل علی محمد اللہم صل علی محمد او میرے صحابہ درود کتو شروع پیا پاکستان وچ بھی ایو تے مدینے آپ دی قبر تے جا کے بھی ایو پڑھتے اوچے بولو گال کرو بڑے بے ایمان مفتی بدے نے تبدیل کری درود پاکستان وچ بھی ایو تے مدینے وچ بھی آپ دی قبر انور تے جا کے بھی اے درود دے اللہم کتے بھی کہوے اللہم پتہ نہیں درود دی شان اللہ دے رسول گارنٹی دیتی ہے فرمائے اللہ دا فرمانے کہ جیڑا بندہ ایک واری درود پڑھ دے تے آدھے اللہم صلی علی محمد اللہ دا دفع اتنوں جواب دین دے سبحان اللہ جواب کون دین دے اللہ درود دا جواب کون دین دے درود دا جواب کون دین دا اللہ دا رحمتہ کر دے 10 گناہ معاف کر دے تے 10 درجے بلند کر دے یہ بھی پتہ لگے اللہ دی ایک رحمت بھی ہو ونے تے جھگا آباد ہو جائے ایک رحمت بھی ہو ونے تے جھگا اللہ کتنی رحمتاں دیندے بھائی 10 رحمتاں دیندے لیکن درود کے وے اللہم اللہم ہن گا مولوی سب تو پہلے ڈٹ مارا اس درود بدل کئیاں تو اتھو بدلی کھڑا اللہ نو کڈ کے نہ تے کی کیتا الصلوۃ والسلام علیک یا رسول اللہ یا ہر جگہ تے اپو ٹوٹے ہور لائے کچھ بے ایمان جڑے او آدن کے روزے تے بن کے پڑھنے الصلوۃ والسلام علیک یہ تے ہے نے او بھی چٹے بے ایمان دھوتے ہوئے اے بھی بولو اے بھی اللہ دے رسول درود کیڑا دسے اللہم صلی اللہ بولو میں اگے گل عرض کرا اللہم صلی اللہ عزت ذرا مان جی اے توحید مولویاں کیوں چھوڑا اس واسطے اے درود نری توحید اے درود نری توحید اے درود نری توحید اس واسطے مولویاں پہلے درود بدلا بس عقیدہ بدلا جنہاں پاکستان وچ بدل دتا درود انہاں کا اتھو سن دے تے حاضر ناظر تے جنہاں مدینے وچ بدلا انہاں کے جی اتھو سن دے حالانکہ کافر ہمارے کوئی فرق نہیں اتھو بھی با فوکر اسباب تے اتھو بھی با فوکر اسباب اتھے بھی مرن دے بعد اسباب نہیں تے اتھے بھی مرن دے بعد اسباب نہیں تے اتھے بھی آپ موجود نہیں تے اتھے بھی آپ موجود نہیں آپ کتھے موت دے بعد حضرت فاطمہ دس گئیاں یا ابتا من جنت الفردوس ماوا دس حدیث میں چاہ گیا اللہم الہدنی بالرفیق الاعلی اللہ میں نو رفیق اعلی پہنچا دے حضرت فاطمہ وضاحت کر دیتی اور رفیق اعلی جنت الفردوس تے جنت الفردوس دے رحمان محمد مصطفیٰ دی روح مبارک اس رفیق اعلی اور آپ دا وجود مقدس مدینے دی قبر وچ معطر موجود ہے لیکن اللہ دے رسول خود کدے چلے گئے جنت جنت الفردوس وچ رفیق اعلی وچ جس جنت دی چھت رحمان دا عرش ہے ہن کتوں کوئی آ کے جو سن دے وہ بھی قتل مشرک اور کافر ہے جڑا کہ اتھے جا پورا اچھا بول اچھا بول نہیں آخر قرآن
نماز جزاکم اللہ.